دویا گال میں وسر نہ جاوے اگو 8 تاریخ بھی امدی پئی فروری آئی تے آپاں ایڈے کمڑے آئے انہوں رپورٹ جاری کرنی ہے فلاں فلاں پولنگ اسٹیشن حساس نہیں ہوتے فوج گلو تے فوج تیرے میرے خون پسینے نہ آگنی اتنے ٹیکس ودنے اتنے عرب کی خرچہ ہو گیا الیکشن تے ڈانگو ڈانگی آپ کون نہیں آئے وہ تے آپ دا ہس دے ایک گل لکھ لو ایک جگہ تے کوٹھے چ ڈکنا عمران خان نواز شریف نو زرداری تے سارے نے اے سارے ایک دن پوچھے خان صاحب میاں صاحب طبیعت کی ہو جائے اڈیا ڈگا عمران خان تے اوتے شوکت خان میاں بجدا نہ آ گیا بے نظیر دیواری بجدا نہ آ گیا بلاول اوتے باہر بجدا گیا نا اوتھے نواز شریف نو میڑے آیا ہن جلسے کہندا جی چور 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 او خدا دا نانے جتھے دل نے اوتھے دیو ووٹ تے آساس کے دیو تے جب دیاں گھٹ کے دیو آپ اچ نہ لڑو جتھے دل نے اوتھے دیو شیر پاٹنے اپنے پٹیاں ہومنیاں آپاں نو جیلاں بھوگنیاں آپاں مرنا آپاں انہاں دا کی جانا ہے وہ لڑنا کو کم ہے بلا 8 فروری دمی نال فجر پڑھو قرآن دی زیارت کرو نبی پاک تے حضور دی آل تے درود پڑھو این رب کے ہاتھ جوڑو مالک سانو کو چنگا حکمران دے تے موڑ بھاگ جاؤ جناب علی ووٹاں دے ٹائم جتھے دل مندا چوپ کر کے مور لاؤ تے آ کے ٹائم نہ پٹھے گٹ آئی نا سمجھ ووٹ جتھے مرضی دیو باہر نکلو تے السلام علیکم نون لیگی دوے نو جھینے نہ لاویں تے پی ٹی آڑے اودے لاویں انہاں نو اودے آپ دی جیڑی بھی پئی کھڑی نے پئی ران دیو آپاں تے سوکھ نہ دی دی نا انہاں دا سوکھ آپاں نو دینا نہیں جیڑا آپاں ایک دے نو دے سکنے ہیں تا دے دیے ایک نہ خدا دا نہیں اپنے جنازے سانجی اپنی قبراں سانجی اپنی دیاں سانجی اپنے ایک وٹ بننے سانجے تھائیاں پر آنا کیوں ایک دنوں گاڑ مندت کیوں کر مڑ جڑی آئے گال لینا ہے نو پلے بنی اکیئی بندے تو سمیں کیوں سن گڑو ننگے مجھو ننگے بندے ہوندے نے کدے انہوں نے کسی پوچھی ہے پوڑا سی نے وہ آدھے یہ کمڑے وہ ہوندہ جو کمڑے نے انہوں نے کوئی جناب پوچھتے انہوں نے گرنٹی آزادی تھی ادھے مرضی بجو این کمڑے اے میں نو دس جیڑا کسی دی دینو یا بہن نو گاڑ کڈے اس تو وڈا کمڑا کے دیاں تو سانجی ہوئی تے جیڑا ایڈا ہی بے حیا ہے یو دیاں بہنا گھر بیٹھیاں نو گاڑ کڈے تے جیو مجھو ننگے نو چھاڑ دیتا نے پر دفع کرو کمڑا ہے اے دا اے کمڑا انو بھی چھاڑ دے بھی اے کمڑا خدائی ہے جین دے عقل ہوندی گھر بیٹھیاں دیاں بہنا نو گاڑ نہ کڈدا تے جدوں اے کمڑا تے تو انہوں نو جڑ جا جناب کتا بھوکے تے تو بندہ ہی گوڈیا پر نہیں ہو کے بھو بھو کرنے لگ جا تو فروخت تا کوئی نے پٹے دا فروخت رائے اللہ او جو گاڑ کٹدا پیا ہے تو سمجھ جب خدائی ہے تو پرندہ بھاکار اللہ اکبر اگیرے 4 قدم ہو جائے لڑائی دا وجہ کی ہے ریزن کی ہے بیس کی ہے اے ہوئی ہے نا انہیں گاڑ کٹی جو بندہ جو کنٹرول کو باہر ہو گئے ٹھاک کے جناب علی منٹ دے وچ پھاؤ ڈا ہو گئے اور نہ یا قسم کھا کے آنا گھر کوئی شاوی نہیں جانتا وہ بیٹیاں گھر بیٹھیاں نے وہ جویں اجلیاں سی جویں ستھریاں سی جویں حیالیاں سی آبرو والیاں سی اویں ہی نے انہاں اویں ہی رہنا ہے تے خدا دا نہیں آپ دی زبان گندی کیتی جاندا ہے پراں کرن دے تے اگاں کہو جناب علی لڑائی بندی نہیں ہے ساری گل صرف تے اس میاں میں مڑ گاڑ کڈی میں تو کھڑ وی جانا اللہ اکبر نام امن نہ رہو سکون نہ رہو آؤ میرے دوست ذرا توجہ میرے ول امام الانبیاء علیہ السلام نے غلام ذرا غور کرو سنو پاک مولا علی سرکار دی زندگی دی پہلی ادا تو لے کے شہادت تک آخری ادا تک ہر ادائی جناب علی با کمال با جمال ہر طرح دے عیب تے نقص تو مبرت منزہ علی سر تو قدمہ دے سارا ہی پاک سارا ہی پاک ایک علی پاک نہیں علی دا سارا غرا نہیں پاک
ایک غرانہ ہی پاک نہیں، علی دی قیامت نہیں، نسل ہی پاک ہے۔ اے ساڈے امام نے درس دیتا ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب غرانہ نور کا۔ سبحان اللہ، تیرا سب غرانہ نور کا۔ بوتل دے اندر دودھ ہوئے اتو ڈھکن بند ہوئے، ذرا توجہ میرے والے، بوتل ڈگ پوے اتے مٹی لگ جاوے، گابڑ لگ جاوے، چکڑ لگ جاوے، او بیلیا جناب علی جدوں بھی ڈھکن کھولنا ہے دودھ وچوں ایک نمبر، دودھ وچوں ایک نمبر۔ اگر سید حالات دے وچ آکے جناب علی کو گٹا مٹی لگ بھی جاوے، اے دے وجود دے اندر خون ہوئی مصطفیٰ تے مرتضیٰ دا ہے، واہ واہ، خون ہوئی مصطفیٰ تے مرتضیٰ دا ہے۔ ہر حال دے اندر سید دی گستاخی نہ کر، عزت کر، واہ واہ، او دا معاملہ او دے نالے، تُوں اپنا عشق پورا کر کے میرے نبی دا خون ہے، سبحان اللہ، میرے نبی دا خون ہے۔ ذرا توجہ میرے والے، سید دی بارگاہ دے اندر حاضری امام اہل سنت امام احمد رضا خان بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ کیویں پہ دیندے نے، آپ دی بارگاہ نور دے اندر ایک سید زادہ آ گیا، اس دور دے اندر وہ ڈپٹی کمشنر سرکاری گزٹڈ افیسر آیا، شاہ صاحب نے ذرا مچھاں رکھی سی، داڑھی منی سی، توجہ میرے والے جدوں آیا، آکے السلام علیکم کیا، میرے امام نے ہاتھ چمے شکریہ ادا کیتا، شہزادے توڑی مہربانی زیارت کرائیے، سبحان اللہ۔ تے نال میرے امام نے کہا شاہ صاحب توڑے اتے ہی کوئی افسر ہے کہ جی میرے اتے بھی ہے، کمیشنر ہے، ڈی سی ہے، اتے بھی افسر ہے، کہ مڑو ناندہ حکم ہی تو مننا پوندو سی، کہ جی مننا پوندا نوکری نہ منیت نہیں راندی۔ فرمایا شاہ صاحب میں تینوں دساں، تیرے اتے جڑا ڈی سی ہے کمشنر ہے، اے تیرے افسر نے، پر میری گل سن، جڑا تیرا نانا امام الانبیاء ہے او ضلع دا افسر نہیں ہے، افسر کائنات، واہ واہ، کائنات نالی فرمایا تیرے اس نانے پاک دا حکم ہے، جز الشواری باوار خلوہ خالف المجوس رواہ البخاری، سبحان اللہ، سبحان اللہ، تیرے اس نانے دا فرمان ہے کہ مچھا نکیریاں کرو نوے چاہ پونی نہ پکو، تے داڑھی بڑی کرو، چہرے کو لگے کہ محمد عربی دی وردی ہے، واہ واہ واہ، سبحان اللہ۔ شاہ صاحب نے ان کی کتاب پڑھے ہاتھ چمے، پھر شکریہ ادا کیتا، تسی تشریف لے آئے ہو، پھر نانے پاک دی ادب دے نال حدیث بیان کیتی، تے شاہ صاحب اور جڑے آن انہاں مچھاں چ نکیاں کیتیاں داڑھی رکھ، سبحان اللہ، شریعت بھی رہ گئی تے محبوب دی آل دا ادب لیاز بھی رہ گئی۔ ایک سید زادے آ گئے تے انگڑ چ سونے دی مندری کرتے، مرد واسطے حرام، تے جس ویلے آئے نا امام اہل سنت دے کول تے امام نے جناب علی ہاتھ چومے پیار فرمایا، تے نال کہ شاہ صاحب آل رسول بڑے سخی ہوندے نے، تے جی مندری مینوں چ دے تے مینوں لوڑ بڑی، واہ واہ واہ، سبحان اللہ، تے شاہ صاحب نے لا کے جناب علی توفتن دے چھڈی، تے امام اہل سنت نے رکھ لئی، تے شاہ صاحب نے گل کائی بھی نہ کیتی، ادب ہوندا پیا آل رسول دا، سبحان اللہ۔ شاہ صاحب اور گھر نوں ٹر گئے تے مگرو خادم نوں سدیا، فرمایا او راں میرے کول پیسے ہی لے لا تے مندری لے لا، جا سونارے کول اونوں آ کے دو سونیاں والیاں بنا، والیاں بن کے آ گئیاں جناب علی، آپ نے خط لکھیا تے وچے والیاں ہی جگتیاں تے خط دے وچ حدیث لکھی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم، لکھیا شاہ صاحب تو میں نے گفٹ دیتا میں قبول کیتا، ہن میری ملکیت ہے، میں جتھے چاہواں استعمال کراں، میں وچ کچھ حصہ چ پایا ہے، ہدیتن تحفتن عقیدتن نذرانتن محبتن، تے اے تیرے نانے دا فرمان ہے بھی مرد واسطے حرام ہے، عورت واسطے حلال ہے، تے میں آپ واڑیاں بنوا کے گلیاں نے گھر دی تہاڈی کوئی بھی خواتین دے وچوں عورت جڑی ہے کناں وچ پا لوے تے فقیر لئی دعا کرو، سبحان اللہ،
سونا بھی شہیداں دا شہیداں دے گھر نال کوئی تیلا اور بھی رل گیا ادب بھی اوویں رہ گیا نانے دی شریعت دا جھنڈا بھی اوویں رہ واہ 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید عشق و محبت اعلی حضرت عشق و محبت اعلی حضرت علماء حق اہل سنت ہن گڈیاں آ گئیاں اسی گڈیاں چ بڑے اوکھے ہاں آنا اگلے رجانا بھی جناب لنگر ہی دینا موڑ بھی اوکھے تھوڑے دے اللہ جیڑا بندہ صبح بٹھول چیندا ہے نا مستری دے نال تے شامی سیر تو لیندا ہے تے روپیہ دیندا ہے 800 تے سارا دے جھڑکاں کھاندا ہے مستری دیاں منے تے گھر والے دی منے یہاں دیہاڑی لینی ایڈی منگیائی اگاں پیر چاویں نا او شودا 8 گھنٹے دے وچ جے پیشاب کرے تے او بھی ڈردے ہوئے ٹکر کھاوے تے او بھی اوکھا روپیہ 800 کدے کو گھنا پیار کرے تے 1000 چ دے تیو جناب توڑ تائیں گھٹے مٹی پگر نہ گڑے ہویا کہندا الحمدللہ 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 آج دیہاڑی چون لگ گئی الحمدللہ تے حضرت پاک اور یائے کار چ اللہ اکبر جی میں مریض نو لویندا نا ایمبولینس چوائیں اگلے لیندے بھی ہیں اوویں با بھی اوندے نے تے رجاونا بھی دو طرح کھانے بھی کار دا کرایہ بھی دینا تے جی حضرت اوراں نو کو 2-3 ہزار لب جاوے تے توڑ تے خدا ہدایت دے نا تے آکھن الحمدللہ الحمدللہ او 800 لے کے الحمدللہ تے حضرت پاک ہوری 8000 چ دیو تاویں رسے ادوں دور گڈیاں دا نہیں آ ادوں دیاں پالکیاں 4 بندے موڈیاں تے چیندے آ اللہ حضرت نو مریداں نے جناب علی صدیا تشریف لائے ہو کہ بیان واسطے محفل واسطے کو جویں بھی 4 بندے آگے جی پالکی والے اللہ حضرت وچ بائے گئے موڈیاں تے چالیا میں یا 4 قدم چائے نا تے فرمایا کرے لاؤ نا انہاں لایا فرمایا مینوں پاک نبی دے ویڑے دی خوشبو ہوندی ہے تواڈے چ کوئی سید تے نہیں کیا بات ہے تواڈے چ کوئی سید تے نہیں ترائے جڑے انہوں نے کہا کہ اسی تے نہیں ہاں جڑا چوتھا نا اس کو شیر نے بڑا کیتا کہ اعلی حضرت میرے ہو کے امام اہل سنت حضرت داستے صحیح تو تے نہیں سید آندا جی تسی کام کرونا ہے تانوں کی یہ سید ہوا باویں جیڑا ہی ہوا فرمایا نہیں داستے صحیح یا نبی آد سید فرمایا جی قیامت والے دن نانے تیرے پوچھ لیا بھی جنہاں نے میں موڈیاں تے چاہی وتیا انہاں دے موڈے تیرے کنا تے جواب مت میں کی دے سا مینوں معافی دے ایک روایت چوندی ہے ایڈا بڑا امامہ شریف لا کے پیراں تے رکھیا معاف کر دے تے سید نے آ کے معاف کیتا فرمایا انج نہیں ہن تو وچ باؤ تے میں موڈے تے چینا تو وچ باؤ میں موڈے تے چینا تاکہ قیامت والے دی اگر حضور پوچھن تے میں عرض کراں سونیا پتہ نہیں آئی آئی خوشبو آئی ہے میں تے لے آیا تے چا لیا موڈے پتہ نہیں سی ایسی آلے رسول دادا آپ دے معمول سی کہ آپ ناشتہ نہیں سی کر دے بالکل تھوڑا جا کھانا تھوڑا جا سونا دینی کم زیادہ کرنے تائیں تے جناب علی 1000 تو اتے کتاباں لکھ کے آؤ ماری اس کر کے ماں مائی ہوندی ہے او تڑپے بے کیویں ناشتہ کریں آپ کرن نہیں تے گوانڈ سیداں دا گھر سی تے ماں انہاں دے گھر وگ گئی تے میرا پوتر جڑا ہے نا امام احمد رضا آل رسول نو بڑا ہی مندا ہے تے جے تسی سنیا چ گلو تے ود کھا لے تے سیداں دے گھر روٹی پک گئی تے سید نے لئی اللہ اکبر سید زادیاں دی پکی روٹی سید نے لئی تے آ کے اعلی حضرت نو آ گیا بھی اے ناشتہ کر لا ساڈے گھر دے تے آپ نے فرمایا میں تے ناشتہ کردا نہیں فرمایا چلو نہ کر قیامت والے دے اپنی ٹک لگ جا سی میں نانے نو آکھسا میں لائے گیا تے ویر گیا تے آپ اٹھے
ہاتھ بننے ناشتہ بھی کیتا معافی بھی منگی فرمایا اودے شکایت نہ لاویں احمد رضا روز ہی ناشتہ کردا آئی جائے ادب بھی ہے اصلاح بھی ہے اس کر کے عالم دی ذمہ داری ہے کہ آل رسول دی عزت تے ادب بھی کرے تے نال اصلاح بھی کرے جتھے شریعت دا معاملہ ہوئے ادبن عرض کر دے وے قرآن دی آیت ہوئے تا سنا دے وے حضور دی حدیث ہوئے تا سنا دے جتھے تنقید ختم ہوندی ہے اصلاح ختم معاشرہ تباہ ہو جاندے نے اس کر کے اصلاح ضروری اللہ اصلاح ضروری اے بیلیو اس کر کے خیال کرو اسی مولا علی سرکار دے مانی ہیں تے سانو چاہیے کہ ساڈی ہر ادا وچوں پاک علی دی ایک ایک ادا دا جڑا نور ہے نا او چھن چھن کر کے باہر آوے تے سانو دسنا ہی نہ پوے دوروں ہی ویکھن والے آکھنے کوئی مولا ہے اے کوئی مولا ہی ہے اللہ اکبر آؤ جناب علی گل مقامہ توجہ میرے وال مسجد دے اندر پاک علی ذکر پہ کر دینے توجہ میرے والے کیوں کیونکہ پاک علی سرکار قرآن پاک دی حکایت کی سارے قرآن دے ایک طرف نو جانن والے سی رب العالمین نے قرآن عظیم دے اندر حکم فرمایا وَذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ فرمایا میرے بندے آپ دے رب دا ذکر کرتا یا اللہ میں سور پانے میں نجات سکھا تے مالک آندہ ہے فی نفسی کا اپنے دل وچ میرا ذکر کیتا اپنے دل وچ میرا ذکر کیتا کر اے مولا علی سرکار ذکر پہ کر دینی دل وچ میرا ذکر کیتا کر مالک کوئی اور بھی جاج دس دے کوئی اور بھی جاج دس دے توجہ میرے تے رب فرمایا مڑو نوے جاج دے اللہ اللہ کرے تے مڑا کر جاویں میں بڑا نمازی ہاں میں بڑا حاجی ہاں بڑا تہجد گزار ہاں میں بڑا قرآن پڑھنا فرمایا آکڑی نا آکڑی جے عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شانہ والے یہ فضل کریں تے بخشے جامن میں جے منہ کالے اس کر کے اللہ اللہ کریں پر آکڑی نا کیا بات سبحان اللہ ذکر کریں پر آخری نہ مالک کیویں کراں فی نفسی کا اپنے دل وچ مالک اور کی کراں فرمایا تضرعن رو رو کے ذکر کریں واہ واہ آکڑ کے نہیں عاجزی نال انکساری نال میرا ذکر کریں مالک اور کی کراں وخیفتن فرمایا تیرے وجود دی ایک ایک بوٹی ایک ایک روواں انج تھر تھر کمبے انج میری ذات تو ڈر کے میرا ذکر کریں سبحان اللہ کتنی گلاں ہو گئیاں دل وچ کریں رو کے کریں ڈر کے کریں اگو مالک فرماندا ہے ودون الجہری من القول فرمایا زبان وچوں ذکر کریں تے دوے کان نو خبر نہ ہوے سبحان اللہ ویکھ ویکھ کے آویں کوئی ویکھے نہ انج ذکر کریں دوے کان نو خبر نہ ہوے مالک اور کی کراں بالخطوی صبح بھی ذکر کریں واہ واہ ساری رات کئیوں نے جنہاں دی تڑپدیاں گزر کے نیند نہیں آئی تے تینوں سکھ نال ساری رات رحمت دا پکھا جھل کے میں سمایا ہے تے دمی اٹھ کے تو ویر کے رکھے موڈے تے کئی تے جناب اینج تے آئیں تے نہیں فرمایا پہلے منہ جو دھو کے مینوں ٹکے واہ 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 میرا شکریہ ادا کر مالک ساری رات سمایا ہی تیری پاک ذات دا شکر ہے تیری پاک ذات دا شکر ہے اس کر کے منو ٹکری صبح اور فرمایا صرف صبح ہی نہیں ولا سال شامی بھی ٹکری شامی نہیں صبح بھی میرا ذکر شام بھی میرا ذکر پھر پیچھے چل دل وچ میرا ذکر رو کے میرا ذکر ڈر کے میرا ذکر فرمایا دوے کان نو خبر نہ ہوے میرا ذکر صبح میرا ذکر شام میرا ذکر اگے فرمایا میرے بندے اے جڑا ہے نا تینوں طریقہ دسدا پیا اے دے مطابق میرا ذکر کیتی رکھ تے پاک علی قرآن دی ایک ایت دے عالمی سی عامل بھی سی مسجد وچ بہ کے رب دا ذکر پہ کرتے تے جڑے بڑے ہی نہیں مسیتے
وڑے ہی نہ بار بار جناب علی میں مومن ہاں بھائی تو مومن ہے بھائی تو مومن ہے اصل تینوں کی آکڑا ہے باوے سنی ہے باوے شیعہ ہے پر این مومن بار بار تا نہیں ہوندے مسیحتے وڑ کے مومن بندے نے قرآن پڑھ کے مومن بندے نے پاک علی دی ایک ایک ادا تے ہزار جانن اور قربان ہو کے مومن واہ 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 سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری چمن چمن کلی کلی نگر نگر گلی گلی آخری گل بھائی غور دے نال اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام ستے نے اپنے حجرے دے وچ تے مٹھی نیند بھوک ستے سی دی کہ پنڈا ضرور ہویا نا جاگے تے ویکھیا کیڑی اُتے ٹری ہوئی اللہ دے نبی سی کاوڑ چڑھ گئی وی میں مٹھی نیند ستا سی تینوں اور راہ کوئی نہ لگا اونوں پھدیا جناب تھلے چ سٹیا اس دی کو تھوڑی جی مدھی گئی جس نے ہوش آیا تے اپنے رب نال گل کیتی بس 2 منٹ دی تقریر رہ گئی رب نال گل کیتی یا اللہ جے تیری اجازت ہوے تے تیرے نبی نال 2 گلاں کر لاں تے رب نے آکھیا 4 کر لاں تے کیڑی بولی آندی ہے یا نبی اللہ اللہ تینوں نبی بھی بنایا نبی زادہ بھی بنایا روح زمین دا بادشاہ بھی بنایا تے میرے پتہ تھا میں کتنی ہے کہاں ہیٹھا سٹو ہی آن تے پولا جا سٹے جا کھروات مارے آئی نا تو 4 دے کٹ مڑو اللہ دا دربار لگنا نے آپ گالوں تے کر سکتے کیڑی تے اللہ دے نبی پتہ ہی کی سیر تو پیران تے کم گئے یا کہ نہیں اودے نہ شکایت لائے جا آپ ہی تھائیں رسائی نہ کر آپ ہی تھائیں یہ تھی ان جناب میں پہنا میں 6 مہینے جیل بھوگ رہی تھا میں تھوڑی میناتے دی نہیں ہوں ہائے اوہ مسلمان دے بوئے تے گیا بندہ نکا نہیں ہوندہ وڈا ہو جاندہ ہے مینت کیتیاں قد گھٹدا نہیں ہے تو ود جاندہ ہے آکڑے ہوئے بیلیا اے نبی ہے نبی دا پترے بادشاہ ہے بادشاہ دا پترے روح زمین دا بادشاہی تے کیڑی نو ترلا پہ لیں دائی او دے شکایت نہ لے جا او تا بے نیاز آئی آپ آئی تائیں مکا لئیے تے کیڑی آگیا مڑ میریاں کو 2-3 شرطاں پوریاں چکار تے آپ مڑی تھائیں مٹی چکرنے آئے او دے گالنے چلے جائے اللہ اکبر اللہ دے نبی آگیا شرطاں دس ہون کیڑی شرطاں بھی دس دیئے رب دے نبی نو سنی آندھی یہ پہلی شرط ہے کہ دنیا دا کوئی بھی خزانہ تینوں لبے نا تے راضی نہ ہومی خالیات آیا ہے خالیات جانے خالیات آیا ہے خالیات سونا لبی جو مرضی لبی ہاں جے راضی ہونا ہی کدے رب کسے غریب دے بلے دی توفیق دے وے روزے دی توفیق دے وے ذکر دی توفیق دے وے او دے ڈارے چے رون دی توفیق لبے تو مڑتر راضی ہومی پر دنیا دے کسے خزانے تے راضی نہ ہوں اللہ دے نبی آگا ٹھیک ہو گیا کیڑی آگا ہے کو اور میری شراتے اللہ دے نبی آگا کیوں بھی دس اکے گالے جے کو غریب آوے تو انہوں ہٹامی نا ایتو 100 روپیہ کر انہوں ہٹامی نا ہون جے کو آگیا کہ جنا اتنا بھون دا دے چودھری نو کابڑ چڑھ جانا تینوں نیت بھون میں دے ماں آئے 100 روپیہ یا 100 استاد بیٹھے نے صبح تو انوے دی وضاحت کیا کرتے اے 100 ہے اے کندہ ہے ہون میرا ہے دیتا تسی پر ہون میرا ہے توجہ میرے علی پر ہون اے سارا میرا نہیں اراشاڑا تے مدینی آڑاندہ ہے وچ 2.5 روپیہ غریب دینے 2.5 روپیہ یہ جب دے میں تے باقی تیرا ہے یہ نہ دے میں اے 100 تینوں اندروں چیر کے نکل جاس اندروں چیر کے 19 مان تول لے کر بندہ بان کے تے 20 مان غریبان دائی 20 مان یہ دیسے 19 مان حلال بھی ہو جاسن دیاں کھاسن سر تے چھپرا کرسن پوتر کھاسن تے مڑ ابا جی آکے مٹھی برسن او بیلیا جے گھار آڑی کھاسی تا مڑ جناب حکم دی تعمیل کرسی تے جے وچ 20 رڑا لے ہوئی نا غریباں دا دھکے نال
تو مڑ نکاح والی بھی آکھنا تو بلا کے ہی لاندا نہیں ہوں مگروں دمی دا مردوں اج مر جاندوں گھر وس پوے آ اپنے علاقے دی گل ہے اپنے علاقے دی گل اوے اپنے علاقے دی گل نہیں اپنے علاقے دی سمانی نو گھر والا پیاندا ہے بھی او راں ٹکر پکا توجہ میرے بیٹا دوویں بھرا نے توجہ میرے علی منے چولہے دے سمانی آپ دا چولہا چھڈ کے تے دوے دے چولہے تے جا کے توا چ رکھیا پھل کے پکا او سا کیا تو اودے رو پاڑ لا اور اج دے ٹکر پکا او سا کہ بکواس نہ کر تو میرا لگدا او سا کہ دور میری تو سمانی حیا کر او سا کہ میں عدالت وچ باہروں باہر طلاق لے کے ٹائم پورا کر کے نکاح یہ دے کر دیا میرے کول کاغذ چل پے ہن نہ گل کری او بھرا دی سمانی او صاحب دے گھر والے نو وکیل نو 4 آنے چ دتے بھی اودے نوٹس نہیں ہو جاون دینا ایدوں پوری طلاق چکر ادو غیر شرعی پوری چکیتی ادو نکاح کر کے اندر کھانے کاغذ آپ دے پورے کر لے ہو سکا ہن میں 1-5 تے کال کرنی جے میرے ال ویکھے ہوئی تا دوویں بال ہوتے جمے بندے نے گھر والا پیندا او راں او پیا سی میں تیری سمانی نہیں ہے میں تے نکاح ہی تے کرنا